سنے میرے کریم رب نے فرمائے اے میرا میٹھا عربیہ میں رب چاہتا اعلان میرا ہوئے فرمان میرا ہوئے بات میری ہوئے زبان تے مصطفیٰ دی ہوئے میرا کریم میں کہنا فرمایا نماز میرے رب دی عبادت میری عبادت اندر جرنا جرور تقدیر تحریم آکے پہلی اللہ اکبر آکے فرمایا بل سنا پڑھے بل مٹھے قرآن دی تلاوت کرے فرمایا بل رکوع کرے بل سجود کرے فرمایا بل التحیات پڑھے بل درود پاک پڑھے بولے تو صحیح ہے بل میری عبادت اندر ولد الناس مغفرت کی دعا مانگے رب ربنا سنے رب نے مٹھے قرآن اپنے دیا جان دیئے جان کو نیر تے پیا بگے دے آدھے بابا اج تو ہونے اما دی پڑی یاد اندی پئیے نوجوان دی شادی جو تھئیے ہر بیادری دا بندہ گھر دے بیٹھو ہر بیادری دا بندہ نظر پہ آدھے مانے بھی نظر پہ آدھے چاچے بھی نظر پہ آدھے رشتہ دار نظر پہ آدھے جڑا بابا نظر نہیں آیا جان بک بک نیر دے پیا رکھے دے جان بک مار مار کے پیا رو دے اپنی شادی دے بابے کو یاد پیا کریں دے آدھے بابا اج تو ہونے میں کو میدہ لائے میرے حق دے میدہ لائے میں غصے ہے پوانے اما دی پڑی یاد اپنی پئیے اما اج تو ہوئے میری شادی تے خوشیاں مناوے آدھے تو تلے قدم ماں دے جنت گئے اور ساڑے آقا دا فرمانے نہ اچھا بول نہ چھڑکا دے قرآن دے بچے تلے قدم ماں دے جنت گئے ساڑے آقا دا فرمانے نہ اچھا ہو نہ چھڑکا دے قرآن دے وچے بیان ماں گئے تا گھر وچے پر ہے بن ماں دے گھر ویرانے جد اکرم ماں پیو راضی ہے ادھر راضی رب رحمان اللہ پاک میری حاضری اپنی پاک بارگاہ اندر قبول فرماوے آمین آخر دعوانا الحمدللہ